روحماء بینہم تو پڑھتا رہا قرآن وچ ایڈی شان والے ہاں دے شک نہ کر ایمان وچ ایڈی شان والے ہاں دے شک نہ کر ایمان وچ ایڈی شان والے ہاں دے شک نہ کر ایمان وچ روحماء بینہم تو پڑھتا رہا قرآن وچ ایڈی شان والے ہاں دے شک نہ کر ایمان وچ 23 سال نال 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 دروازہ کھڑکایا دروازہ دی من دکل باب کون آیا دروازے تھیان والا ماں تیرا پتر عبداللہ آیا ہے میں صدقے تے قربان جاواں عبداللہ کی گالے دی راتی تیری تینوں کیڑی پریشانی نے میرے دروازے تے لے آندا اماں دروازہ کھولن تو پہلے ایک کپڑا سٹی عبداللہ دا پنڈا ننگائے عبداللہ برہنا حالت دے اندر آیا ہے ماں نے کر کے دروازے دے اتوں ایک ٹاٹ لٹکایا ایک کپڑا لٹکایا عبداللہ نے پکڑیا پکڑ کے انہوں پاڑ کے 2 ٹکڑے کیتا ایک دا تہ بند بنیا ایک دا آزار بند بنیا ماں نے دروازہ کھولے عبداللہ کی گالے اممہ میں نو چاچے نے کروں کڑیا تے میرے کپڑے بھی اتروا لے میں صدقے قربان جاواں چاچے نے کی کے تیرے نال کیڑا ظلم کیتا اممہ وجائے بڑیاں کہ آپس دے وچ رشتے داریاں گوڑیاں نے آپس دے وچ رشتے داریاں گوڑیاں نے اوے ایویں لوکی پاندے پھر دے دوریاں نے ایویں لوکی پاندے پھر دے دوریاں نے ساڑیوں نہ دے نڑ الفت پوریے اصحاب تے اہل بیت دی الفت پوریے بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا جے کرنا دیدار مدینے والے دا ذرا محبت نال اجے تے ہن شروع کام ہون لگا اجے الیاس مدنی صاحب نے خطاب فرمانا ہے محبت دے نال ذرا دل جمی دے نال جے کرنا دیدار مدینے والے دا بن جا سچا حبدار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہے ہر یار مدینے والے دا بن جا سچا حبدار مدینے والے دا جڑی ایت مبارکہ تساں احباب نے سماعت فرمائی اللہ پاک نے حکم دیتا ہے کہ دنیا کائنات دے لوگوں ایمان انج دا لے آؤ جویں پیغمبر دے صحابہ لے کے آئے کہ انج دا جویں پیغمبر دے صحابہ لے کے آئے ہن پیغمبر دے صحابہ دے تے ساڈے درمیان 1447 سال دا فرق کنے 1447 سال دا عرصہ صحابہ دے تے ساڑھے درمیان گزر چکی ہے سانوں کنج پتا لگے گا صحابہ دا ایمان کنج دا ہے صحابہ دی سیرت کنج دی ہے صحابہ نے زندگی کنج دی گزاری ہے او دے واسطے نا 2 چیزاں نے دنیا کائنات اندر ایک قرآن و حدیث ہے ایک تاریخ ہے قرآن و حدیث نو ایک تاں آکھی ہے کہ اللہ پاک دا حکم ہے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ دی منو تھی اللہ دے حبیب دی منو جن نے اللہ دے حبیب دی منی انجیے جویں انہیں اللہ پاک دی مان لئی قرآن و حدیث دی اندروں صحابہ کرام دی سیرت نو پڑھو صحابہ کرام دی سیرت نو سنو سمجھو ادھے تے عمل کرو دوسری چیز تاریخ ہے حضرات جے تاریخ دا مطالعہ کرے تے تاریخ دی اندر ابہام بھی موجود نے تاریخ اندر غلطیاں بھی موجود نے تاریخ صحابہ دی دشمنی بھی بیان کر دیئے تاریخ صحابہ دی عداوت بھی بیان کر دیئے لیکن جڑا اللہ دا قرآن ہے نا جڑا پیغمبر دا فرمان ہے پیغمبر دی حدیث ہے خالق کائنات نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قیامت آ جائے گی کوئی دنیا کائنات دے اندر انج دا انسان پیدا ہی نہیں ہوئے گا جڑا قرآن و حدیث دے اندر کوئی شے غلط ثابت کر سکے
کوئی نہیں دنیا کائنات اس لئی قرآن و حدیث دی اندروں میرے پیغمبر دے صحابہ دی سیرت پڑھو سنو سمجھو او دیتے عمل کرو جویں اللہ پاک نے حکم دیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا دنیا کائنات دے لوگو میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دی طرح دا ایمان لے کے آؤ پیغمبر دے صحابہ جیسا ایمان کیوں لے آنا ہے اللہ کیونکہ پیغمبر دے صحابہ نے پیغمبر علیہ السلام دی بات مان کے میرے پیغمبر دی گال سن کے اللہ پاک دا قرآن پڑھ کے اللہ دے دین دی خاطر اپنیاں جانا دے نظرانے پیش کر دیتے میرے پیغمبر علیہ السلام دے صحابیاں نے اللہ اپنے مال قربان کر دیتے اس دین دی خاطر اپنے جناب جانا دے نظرانے پیش کر دیتے ایمان دی خاطر اپنیاں بیویاں تے بچے قربان کر دیتے ایک کائنات دے لوگوں ذرا توجہ کرنا میں جڑی بات دا ذکر کرنا چاہنا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا میرے پیغمبر دے صحابہ دی طرح دا ایمان لے آؤ پیغمبر دے صحابیاں نے کنج دا ایمان لے آندہ توجہ کرنا ذرا جی حدیث پاک دا مطالعہ کریے نا تو کتے میرے پیغمبر علیہ السلام دا عبداللہ ذو البجادین نظر آندہ میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے آؤ نبی پاک دے لڑ لگے آنا تو میرے پیغمبر علیہ السلام مکہ پاک دے اندر موجود رہے عبداللہ ذو البجادین دا والد فوت ہویا چاچے نے پھاڑے آؤ ماں نے اگے نکاح کر لے آؤ ادھی رات دا وقت ہے مکے دیاں گڑیاں دے اندر ٹھٹر دیا سردی دا موسم ہے عبداللہ ذو البجادین آ گئے چاچے نے دروازہ کھولیا میرا پتر میں قربان جاواں ادھی رات دا وقت ہے کتھوں آیا ہے چاچا آج میں دنیا دی دولت سمیٹ کے آ گیا آج میں بڑی سونی تجارت کر کے آیا چاچا بڑا راضی ہویا اے عبداللہ دستے سینہ کنج دی تجارت کر کے آیا فرمایا چاچا جڑی تجارت تو اپنے دین دے اندر سوچی پھرنا ہے انج دی تجارت میں نہیں کر کے آیا عبداللہ کنج دی تجارت کر کے آیا فرمایا میرے چاچا جی میں وہ تجارت کر کے آیا سودے بازی کر کے آیا جدے بدلے پوری دنیا کائنات میں چھڑی جا سکتی ہے مطلب کیے میں پیغمبر دا مرید بن گیا میں نبی دا صحابی بن گیا میں نبی دا مرید بنیا میں نبی دا نوکر بنیا اللہ اکبر اللہ چاچے نے سنے آدھا عبداللہ ایک ہی کار آیا ہے تیرا تو کھانا میرے کوڑے پینا میرے کوڑے میرے گھر دے اندر رہنا ہے ایتھے تو سارا کچھ کرنا ہے تو پیغمبر دا مرید کیویں بن گیا ہاں چاچا میں پیغمبر دا مرید بن گیا اللہ چاچے نے ایک گل آکھی دنیا کائنات لوگوں ذرا توجہ کرنا چاچا کہنے لگا یا عبداللہ انج کرنا جے محمد دیاں غلامیاں کرنیاں نے تو پھر مینوں چھڑنا پے گا میرا گھر چھڑنا پے گا فرمایا چاچا کوئی گل نہیں ہس کے اس جوان نے چاچے دی گل نو جناب برداشت کیتا انج کروں نکلدا پیا چاچے نے انج کر کے آواز دیتی ہے ادھر میرے والے ویکھیا جے میری جڑی بات دا ذکر کرنا چاہنا چاچے نے آواز دیتی ہے عبداللہ واپس آنا عبداللہ واپس آیا چاچا جی کی گل ہے چاچا بولے آؤ زبان دے وچوں بول کے آکھدا اے عبداللہ جے اگر میرا گھر چھڑنا ہے میرے کول تو رہنا ہی کوئی نہیں اے جڑے بدن تے تو کپڑے پائے نے اے بھی میری کمائی دے نے انہاں نو اتار دے تے پھر جاندا رہی پھر تو جا سکنا ہے اے کائنات دے لوگوں عبداللہ ذو البجادین دے کپڑے اتروا لے چاچے نے ننگا پنڈا لے کے مکے دیاں گلیاں دے اندر ٹردا جاندا ہے ذہن دے اندر خیال آیا اے پچھلے محلے دے اندر میری اماں موجود ہے جنہیں نواں نکاح کر لیا اپنی والدہ دے دروازے تے گیا دروازہ کھڑکایا اندر آواز آندی من دکل باب کون آیا دروازے تھے آن والا ماں تیرا پتر عبداللہ آیا ہے میں صدقے تے قربان جاواں عبداللہ کی گالے دی راتی تیری تینو کیڑی پریشانی نے میرے دروازے تے لے آندا اماں دروازہ کھولن تو پہلے ایک کپڑا سٹی عبداللہ دا پنڈا ننگائے عبداللہ برہن حالت دے اندر آیا ہے ماں نے کر کے دروازے دے اتوں ایک ٹاٹ لٹکایا ایک کپڑا لٹکایا عبداللہ نے پکڑیا پکڑ کے انہوں پاڑ کے دو ٹکڑے کیتا ایک دا تہ بند بنیا ایک دا آزار بند بنیا ماں نے دروازہ کھولیا عبداللہ کی گالے اماں میں نو
चाचे ने घरों कढ़िया ते मेरे कपड़े भी उतरवा ले मैं सदके कुर्बान जावां चाचे ने की के तेरे नाल केड़ा जुल्म कीता अम्मा वजाए बनिया कि मैं पैगंबर दा मुरीद बन गया मैं मुहम्मद रसूलुल्लाह दा कलमा पढ़ लिया दुनिया कायनात दे लोग जरा तवज्जो करना पूरी तवज्जो नाल सुनना मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी जदों बोलिया कि मैं पैगंबर दा मुरीद बनया मैं पैगंबर दा गुलाम बनया सकी अम्माए बोल के ज़बान दे विचों आंदी है अब्दुल्ला तेरी किस्मत चंगी है तू मेरे कोलों पहले कपड़े मांग ले अगर तू मैनू पहले दसदा कि मैं मुहम्मद दा कलमा पढ़ के आया जड़ा तेनू कपड़ा देता है मैं भी ना देंदी मैं भी ना तेनू देंदी तेरी किस्मत चंगी है कि तू पहले मेरे कोलों कपड़ा मंगिया है ते बाद अंदर तू मैनू दसिया अम्मा हुण की करना अम्मा कहन लगी अब्दुल्ला इको ही गल है या मुहम्मद नू छड़ दे ते या मैनू छड़ दे ओए कायनात दे लोगो इस बात ते जरा तवज्जो करना मैं जड़ी बात दा जिक्र करना चाहना जेड़ा अब्दुल्ला दुल बजादैन ने जवाब दिता इससे लई ते मेरे खालिक़े कायनात ने फरमाया है ना फ इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फकद इहतदौ इससे लई अल्लाह पाक ने फरमाया अब्दुल्ला दुल बजादैन दे ईमान जैसा ईमान ले आना फरमान लगे अम्मा तेरा अदब बड़ा करना तेरा इकराम बड़ा करना तेरा हया बड़ा करना तेरी इज्जत बड़ी करना लेकिन जिथे गल मेरे पैगंबर दी आएगी सुननी है मां मेरी है तेरे रंगियां हजार मावां भी होवन ते पैगंबर दी जुत्ती तो कुर्बान कर छड्डा नहीं इंज दी अम्मा चाहिदी जड़ी मैनू मेरे पैगंबर दी मोहब्बत तो रोक जाए इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फकद इहतदौ तवज्जो करना जरा जे मैं बिना हदीसे पाक दा मुतालिया कराना ते मैनू नजर आंदा नबी पाक दा बिलाल हबशी ओ गुलाम इब्ने गुलाम मेरे पैगंबर दा मुरीद बनया इस ऐसियां दियतां दे अंदरों गुजारिया जा रहा है मेरे नबी पाक दे बिलाल हबशी नो इंज करके थल्ले अग दे कोड़े पाते गए उत्ते बिलाल हबशी नु नंगा पिंडा करके लिटा दिता गया उत्ते जनाब बड़ा बड़ा भारी पत्थर रख दिता गया आंदे ने ए बिलाल हबशी हुण तू कलमा छड्डेगा कि नहीं छड्डेगा बिलाल आंदे ने अल्लाह दी कसम है भावें जानो मुका दियो मैं कलमा नहीं छड्डना जी डबलिंग ना थोड़ी घट करो बहुत ज्यादा आ रही है अल्लाह जदाए खैर ता फरमाए तवज्जो करना फ इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फकद इहतदौ आवाज नु ना छेड़ो आवाज जरा खोलो आवाज थोड़ी जी फ इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फकद इहतदौ अल्लाहु अकबर अल्लाह फिर मैनू इंज कहना पैगा सहाबा दित्तियां ने जाना नाले माल दिते ने बोल दे क्यों नहीं सहाबा दी अजमत दा तराना सहाबा दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने रुतबे कमाल दिते ने हबशी नु वेख लो जरा भी नहीं डोलिया बल दे अंगारियां ते हौली नहीं जे बोलिया हबशी नु वेख लो जरा भी नहीं डोलिया बल दे अंगारियां ते हौली नहीं जे बोलिया किड्डे सानू हौसले बिलाल दिते ने ताइयों रब ने रुतबे कमाल दिते ने ओए आका दी इशारियां तो कुर्बान हो गए उन्ना लियो जन्नतां दे ऐलान हो गए आका दी इशारियां तो कुर्बान हो गए उन्ना लियो जन्नतां दे ऐलान हो गए घर बाल बीवी बच्चे वार दिते ने ताइयों रब ने रुतबे कमाल दिते ने तवज्जो करना जरा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते अल्लाह दा कुरान आया मेरे पैगंबर दे सहाबा दी अजमत बयान कर रहे हैं अस्साबिरीना वस्सादिकीना वल मुनफिकीना वल मुस्तगफिरीना बिल असहार फरमाया दुनिया कायनात दे लोगों पैगंबर दे सहाबा
او میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دے صحابہ صبر کرنے والے صحابہ، پیغمبر دے صحابہ شب زندہ دار صحابہ، میرے پیغمبر دے صحابہ تہجد گزار صحابہ، میرے پیغمبر دے صحابہ آپس دے اندر پھلاں دی بہار صحابہ، میرے پیغمبر دے صحابہ آپس دے اندر پیار کرنے والے صحابہ، میرے پیغمبر دے وفادار صحابہ، میرے پیغمبر دے صحابہ سبحان اللہ، اللہ دے رستے دے اندر خرچ کرنے والے صحابہ، تہجداں پڑھنے والے صحابہ، راتاں اٹھ کے اللہ پاک دے سامنے جھکن والے صحابہ، اللہ تو ڈرن والے صحابہ، او جنت دے سردار صحابہ، نبی دے وفادار صحابہ، میرے پیغمبر دے صحابہ، اللہ پاک دا قرآن بولیا تین جا کیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَاعْتَسِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دی عظمت بیان کر گئے، اللہ رب العالمین دا قرآن بیان کر گیا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فرمایا دنیا کائنات دے لوگوں میرے پیغمبر دے صحابہ آپس دے اندر بھائی بھائی، علی تے صدیق بھائی بھائی، فاروق تے علی بھائی بھائی، عثمان تے علی بھائی بھائی، امیر معاویہ تے علی بھائی بھائی، فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا آپس دے اندر رشتہ داری نہ دیاں، آپس دے اندر قرابت داریاں نہ دیاں، انہاں دیاں لڑائیاں کوئی نہیں، انہاں دیاں دشمنیاں کوئی نہیں آپس دے اندر، دنیا کائنات دے لوگوں فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا انج نہیں سمجھتے انج سمجھ لاؤ، نبی دی بیٹی علی دے گھر، علی دی بیٹی عمر دے گھر، عمر دی بیٹی نبی دے گھر، نبی دی بیٹی عثمان دے گھر، عثمان دے بیٹے دے بیٹے دی بیٹی، اللہ اکبر، علی دے بیٹے دے بیٹے دے بیٹے دے گھر، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ، اللہ اکبر انج بھی نہیں سمجھتے انج سمجھ لو، میرے علماء موجود نے، حضرت سردار ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی نواسی، اللہ امیر معاویہ دی بھانجی، میرے علی پاک دے بیٹے حسین دے بستر دی حلاوت بن گئی ہے، میرے پیغمبر علیہ السلام دے نواسی دی زوجہ بن گئی ہے، فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وہ ایویں جناب بول دے پھر دے نے میرے پیغمبر دے صحابہ دے بارے ایویں بکواسیات کر دے پھر دے نے، لو جو آپس دے اندر لڑ پہ کوئی نہیں لڑے پیغمبر دے صحابہ، کوئی نہیں انہاں دی دشمنی آپس دے اندر، ہاں اختلاف ہو جائے کر دے، سکے بھائیاں دے اندر اختلاف ہو جائے کر دے، باپ بیٹے دے اندر اختلاف ہو جائے کر دے، لیکن دشمنی نہیں سی صحابہ دی، اللہ دی قسم ہے جو میں وینا دے میں نظر آندہ ہے سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ اہل بیت نال محبت کر دے نظر آندے رہے، اہل بیت دیاں چوکی داریاں کر دے نظر آندے رہے، میرے پیغمبر دے صحابہ اللہ اکبر اہل بیت دیاں نوکریاں کر دے نظر آندے رہے، کہ اہل بیت جڑے نے وہ میرے پیغمبر دے صحابیاں دے نال پیار کر دے نظر آندے رہے، اللہ دی قسم ہے وہ تاریخی گلاں نے جڑیاں صحابہ کرام دیاں دشمنیاں بیان کر دیاں نے، مینوں دس اللہ دا قرآن کہندا ہے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا میرے پیغمبر دے صحابہ سارے دے سارے آپس دے اندر رشتہ دار نے، آپس دے اندر بھرا نے، مینوں دس تیری مننا کہ میں اللہ دے قرآن دی مننا، اللہ دی قسم ہے اے جان نکل سکتی ہے، پیغمبر دے صحابہ دی عظمت بیان کر دے رواں گے، پیغمبر دے صحابہ دی رفت جڑی جناب قرآن پاک نے بیان کی تھی، جڑی میرے پیغمبر دی حدیث نے بیان کی تھی، او دے تے عمل کر دے رواں گے، سنا دے رواں گے، سنا دیاں اپنیاں جانا دے نظرانے پیش کر دے آگے، اور توانو کنے آگے ہے ساڑھے کو صحابہ نہیں چھوڑ دے، نہیں جھڑ سکتے سی صحابہ نو، بلکہ صحابہ ساڑھے ایمان دا حصہ نے، ایمان دا جزو نے، جڑا صحابہ تے ایمان نہیں رکھ دا، میں انہوں مسلمان نہیں سمجھ دا، میں انہوں مومن نہیں سمجھ دا، تمہیں کس نے کہا ہے کہ ہم میں اور تم میں جدائی ہوگی، یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہوگی۔
ٹائم مکتا نہیں گیا دس دیا جائے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میرے پیغمبر علیہ السلام دے صحابہ سبحان اللہ صحابہ اہل بیت نال محبت کرنے والے پیار کرنے والے ذرا توجہ کرنا ذرا اصحاب تے اہل بیت دی الفت گوڑیے آواز تھوڑی جی کھولو آواز بڑی کٹی کٹی نکل رہی ہے اصحاب تے اہل بیت دی الفت گوڑیے اور نفرت والی گل ساری کوڑیے ایویں کہندے پھر دے رہے کہ پیغمبر دے صحابہ نفرت کریا کر دے سن آپس دے اندر اہل بیت نہ نفرت کر دے سن کوئی نہ پیغمبر دے صحابہ نفرت نہیں سن کریا کر دے وہ محبت کریا کر دے سن فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اصحاب تے اہل بیت دی الفت گوڑیے نفرت والی گل ساری کوڑیے آپس دے وچ رشتے داریاں گوڑیاں نے آپس دے وچ رشتے داریاں گوڑیاں نے ایویں لوکی پاندے پھر دے دوریاں نے ایویں لوکی پاندے پھر دے دوریاں نے ساڑی اونا دے نڑ الفت پوریے اصحاب تے اہل بیت دی الفت گوڑیے اصحاب تے اہل بیت دی الفت گوڑیے نفرت والی گل ساری کوڑیے اللہ اللہ توجہ کرنا گل میں اینڈ وال لے کے جانا بعد ایویں کو 50-60 منٹاں دے اندر گل مکا دینا جے توجہ کرو تے گل مکے گی ویسے میں مدنی صاحب نو پوچھ لیا ہے ویلے نے تے ساری رات ہی ایتھے بائی رکھا کی خیال ہے جب بولو گے تے ایویں کوئی 2-4 منٹاں دے اندر گل جان چھڑ جائے گی محبت نال کوئی کو سبحان اللہ میں اللہ پاک دا قرآن ذکر کرانا خالق کائنات دا قرآن اعلان کر دے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے اللہ پاک دا قرآن انجاک دے رحماء بینہم اشداء علی الکفار رحماء بینہم جو اگر سخت نظر آندے نے جو جناب کافران واسطے سخت نظر آندے نے آپس دے اندر محبت والے نظر آندے نے آپس دے اندر پیار کر دے نظر آندے نے آپس دے اندر عقیدت کر دے نظر آندے نے اللہ دی قسم ہے میرے پیغمبر علیہ السلام نے ایک گل ذرا ایمان نال مینوں دسنا توجہ پوری رکھنا میرے پیغمبر علیہ السلام نے اللہ اکبر اللہ حضرت سیدنا ابو بکر صدیق نو اپنی زندگی دے اندر خلیفہ مقرر کیتا میرے علی پاک نے کوئی اعتراض نہیں کیتا علی پاک نے کوئی کسے قسم دا اعتراض نہیں کیتا نہ حضرت عمر فاروق دے خلاف خلیفہ بنن دیواری میرے علی پاک نے اعتراض کیتا نہ حضرت عثمان دیواری میرے علی پاک نے اعتراض کیتا کوئی اعتراض نہیں کیتا بلکہ علی پاک نے سمیت اپنے بچیاں دے اہل بیت دے انہاں تینے خلفائے ثلاثہ تیاترہ کے بیت کر کے اپنا امیر منیا اللہ اکبر اللہ یہ علی پاک دی گل آئی تے ایک جناب جملہ علی پاک دی شان دی اندر بھی عقیدت دا پیش کر جاوا اللہ دی قسم ہے ساڈا تے علی نال پیار ہی انج دا ہے کہ علی پاک دا نام سن گئی ساڈے سینے دے اندر ٹھنڈ پے جاندی ہے اللہ اکبر اللہ نا سن کے علی مولا دا تے دل ساڈا ٹھر جاندا ہے مینوں لگدا تہاڈا دل نہیں ٹھردا جے اچھی پھر محبت نال بولو اللہ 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 نا سن کے علی مولا دا تے دل ساڈا ٹھر جاندا ہے اونوں مومن دا میں پیر آکھاں سچ
آکھاں تے مدنی دا ویر آکھاں او جڑا کافرانوں تڑپاندے تے دل ساڈا ٹھر جاندے او جا پوچھ جا اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں او جا پوچھ جا اس تلوار کولوں حیدر دے کیتے وار کولوں اے مرحب کافر مر جاندے تے دل ساڈا محبت نال دل ساڈا ٹھر جاندے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ یقین جاننا حدیث پاک دا مطالعہ کرو یار کی کرنا ہے جدی تاریخ ہاں اے بھی نہیں بھی تاریخ پڑھنی نہیں چاہیے پڑھو تاریخ ضرور پڑھو مطالعہ کرو لیکن جڑی تاریخ دی گل اللہ دے قرآن دے خلاف آ جائے نبی دے فرمان دے خلاف آ جائے چھٹ دے اس تاریخ دی گل نو کیونکہ معتبر ترین اللہ اکبر روایتاں موجود نے حدیث پاک دے اندر اور اللہ دا قرآن جی دے اندر شاکی کوئی نہیں اللہ اکبر اللہ دا قرآن بھی کہندہ ہے رحماء بینہم کوئی انہ دیا آپس دے اندر لڑائیاں کوئی نہیں یہ آپس دے اندر محبت کرنے والے آپس دے اندر پیار کرنے والے میرے پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دے اندر حضرت صدیق اکبر کو خلیفہ مقرر کیتا حضرت علی پاک آگا نے گال لینڈ دی بس ایک 2 منٹاں دی ادھر توجہ رکھنا حضرت علی پاک آگا میرے صدیقی اکبر دے ہاتھ تیاترہ کے بیعت کیتی ہے تے علی پاک نو اپنا امیر منے آؤ حضرت عمر فاروق دا دور آگے آؤ حضرت علی پاک آگئے اپنے بچیاں نو نال لے کے آگئے اہل بیعت دی نمائندگی کر دی آگئے عمر فاروق دے ہاتھ تیاترہ کے بیعت کیتی ہے علی پاک نے منے اپنا امیر عمر فاروق نو منے آؤ حضرت عثمان غنی دا دور آیا حضرت علی پاک آگئے اپنے بچیاں نو نال لے کے آگئے اہل بیعت دی نمائندگی کر دی آگئے حضرت عثمان غنی نو اپنا امیر منیا ایک کائنات دے لوگوں چوتھے خلیفہ کو علی المرتضیٰ بڑے رہے تے کئی یار لوگ جاندے پھر دے رہے کہ انہا تنہ خلافہ سلاسہ نے انہا تنہ نبی دے یارہ نے ابو بکر تے عمر تے عثمان نے اللہ اکبر انہا نے آل بیت نے غداری کیتی ہے کئی یار دوست آفزے پھر دے رہے کی غداری کیتی ہے کہ آل بیت دا حق ناپ گئے آل بیت دا حق کھا گئے ایک کائنات دے لوگوں بڑا افسوس لگتا ہے جدو انج دی گل سننے آؤ یقین جانو سدھی سدھی میرے پیغمبر علیہ السلام دے سینے تے جا کے سٹ بج دیئے میرے پیغمبر تے خود انہوں خلیفہ مقرر کرنے والے رہے اوے بیمانہ جدو تو انج کہنا کہ انہوں نے حق مارے آل بیت دا سدھا جا کے اس جرم دے کٹیرے دے اندر تو سرور کائنات لیا کھڑا کر رہے کیونکہ انہوں مقرر کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام سن اس لئے میں کیا کرنا نا انہاں دی ایمان تے شک کریا کر اے تے او نے جنہ دے بارے میرے پیغمبر علیہ السلام رے اللہ پاک دے حکم دے مطابق نا لے لے کے بولے آؤ میرے پیغمبر علیہ السلام فرما گئے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ اے او نے جنہ نو میرے پیغمبر نے جنت دیاں بشارتاں دی دیاں اے او نے جنہ دے ایمان دیاں قسمہ خال کے کائنات نے خود اٹھائیاں اللہ اکبر اس لئے میں محبت دے نال کیا کرنا شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں ان کا بول پو محبت دے نال ذرا پیار دے نال آخری گالے بالکل شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے وہ سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے وہ سونے رشتہ دار ہیں کل صحابہ جنتی ساڑھا ایمان ہے کل صحابہ جنتی ساڑھا ایمان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے مدنی نال ویکھو یارو لیٹ وچ مزار ہیں
مدنی نال ویکھو یارو نبی دے نال ویکھو یارو لیٹ وچ مزار ہیں سونے کملی والے دے او سونے رشتے دار ہیں تے جڑا میں جملہ اینڈ والا بولن لگا ہوں میں نو یقین ہے جدے دل دے اندر بھی صحابہ کرام دی تھوڑی جی بھی محبت موجود ہے پورا جناب ایمان دے زور دے سینے دا زور لا کے سبحان اللہ ضرور آکے گا توجہ کرنا شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والے دے او سونے رشتے دار ہیں روحماء بینہم تو پڑھ درا قرآن وچ روحماء بینہم تو پڑھ درا قرآن وچ ایڈی شان والے ہاں دے شک نہ کر ایمان وچ ایڈی شان والے ہاں دے شک نہ کر ایمان وچ ایڈی شان والے ہاں دے شک نہ کر ایمان وچ روحماء بینہم تو پڑھ درا قرآن وچ ایڈی شان والے ہاں دے شک نہ کر ایمان وچ 23 سال نال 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 23 سال نال نال 23 سال نال سائیں دے وقت گئے گزار ہیں سونے کملی والے دے او سونے رشتے دار ہیں